ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے مہواری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، سیانے آکھدے نیں بھئی جیڈی چادر اوڈے پیر، بھئی ہور تاں کجھ آپاں گھٹا نہیں سکدے تے آبادی تے کنٹرول کریے تے آبادی گھٹاویے۔ تے آہ جیہڑے ملکاں دے وچ تسی ویہندے نے نا، بڑی خوشحالی ہے تے بڑے روزگار نے، اوتھے انہاں ملکاں دی آبادیاں گھٹ ہوندیاں نے۔ اپنی آبادی ہے پچھے سالاں سال ایویں ودھی جاندی ہے، اگے کوئی 18 کروڑ، 22 کروڑ، ہن 25 کروڑ۔ تے ویہڑے بھرے پئے نے، ہر گھر کرکٹ دیاں ٹیماں بنیاں پئیاں نے۔ بچے نے تے آپریشناں نال پیدا ہوندے پئے نے۔ تے جے کسے کول ہک بچہ ہے تے اوہدی کوشش ہوندی ہے، لو جی، اکلا تاں شالا رکھ وی نہ ہووے، جوڑی رل جاوے۔ او جوڑی رلاون دے چکراں وچ او چار چار دھیاں ہو جاندیاں۔ دھیاں دے اگوں نصیب ویکھ لو۔ ایہہ آبادی تاں اپنے وس ہے، ایہہ تاں آپاں نوں کسے آ تے کونی آکھنا بھئی ایہنوں انج کنٹرول کرنا نے، ایہہ اپنے وس ہے، آپاں کنٹرول کریے۔ او جیویں کوئی بندہ سی نا، تے اوہدے گھر آ منصوبہ بندی والی جنانی آ گئی، تے آ تے اوہدی جنانی نوں او ساریاں گلاں سمجھاون لگ پئی بھئی بچے تھوڑے ہوون، او خوشحال ہوندے نے، انہاں دا مستقبل چنگا بندا ہے، انہاں دی تعلیم چنگی ہوندی ہے۔ ایتھے ہک ہک بچہ پڑھانا بڑا اوکھا ہے۔ تے اینے بچے پیدا کر کے تے بھئی کسے دی کچھی نہیں، کسے دی جھگی نہیں۔ جے دوویں شئیاں نے تے سوائی نہیں ہے، تے او کی فائدہ؟ او اوہنوں کوئی اس طرح دے مشورے دیندی پئی۔ اتوں او بندہ وی آ گیا۔ آیا آیا او ساریاں اوہدیاں گلاں سندا رہیا۔ سن تے تے اس بندے نے اس منصوبہ بندی والی جنانی نوں 2.5 گھنٹے لا کے سمجھایا۔ تے ہن الحمدللہ اوہدے کول اٹھ بچے نے۔